کے ایکس ہاؤس فائرنگ تو جاں بحق پاکستانی طلبہ سبیکہ دی نماز جنازہ اج ادا کیتی ویسی میت ہیوسٹن دی حمزہ مسجد دے سرد خانے جڑا کھاری تھی کہ کل پاکستان روانہ کیتے ونجن دا امکان امریکی وزیر خارجہ دا سبیکہ دی موت تے اہل خانہ نال اظہار تعزیت کراچی گرمی دی شدت برقرار آج بھی پارا 41 ڈگری کراس کرے سی اندرونی سن 50 ڈگری تک بنن دا امکان پیر تو بدھ تک صورتحال مزید سنگین تھی سی محکمہ موسمیات خبردار کر دیتا کشن گنگا ڈیم دے معاملے دے پاکستان دا عالمی بینک نال رجوع کرن دا اعلان امریکہ اچ پاکستانی سفیر احساس چودھری آہد عالمی بینک دے صدر نال سنتاس معاہدے تے گال کرے سن پاکستانی سفیر دی فلسطین اچ اسرائیلی جہریہ دی مذمت سکھر بیراج تو خاتون سمیت چار بندیاں دیاں موری بند لاشاں ملیاں شناخت نہ تھی سکی لاشاں پوسٹ مارٹم کے لیے ہسپتال منتقل پشاور آئل ٹینکر الٹن دے بعد بھا بھڑک پئی ڈرائیور تے کلینر جاں بحق امدادی ٹیماں بھا تے قابو پا گئے